پورے سارے مولا بھیڑی کو پیغام دے سو سارے وارڈ تے پہرا دے سو پولنگ سٹیشن تے پہرا دے سو اساں بھی تو ایک وعدہ کر اساں بھی تو ایک وعدہ کر قبلا اساں بھی وعدہ کر اساں بھی تو ایک وعدہ کر حضرت تساں آدے وے گیس دا مسئلہ حل کرے سو سوال ہے نا گیس کا مسئلہ حل کرے سو تو سفر میں دے پیوان دے